السلام علیکم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک چ میں تہاڈا میزبان نیئر علی تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج ساڈے نال ایس بیٹھک نوں کور کرن واسطے میڈیا ٹیم دے نمائندے جناب عاصم صاحب نیں، جیہڑے کیمرے دے پچھے ساڈے نال تعاون کردے پئے نیں۔ تے اج دی جیہڑی ساڈی بیٹھک ہے، اوہدا سرنواں ہے پنجاب، پنجابی تے اوہناں دی مزاحمت۔ جیہڑی مزاحمت کیتی ہے انگریزاں دے خلاف، غیر ملکیاں دے خلاف، جنہاں نے حاکمیت کیتی پنجاب دے اتے۔ تے ساڈے نال اج دے جیہڑے جاتک نمائندے نیں، اوہناں دا نام ہے جناب زعیم صاحب، جیہڑے اج نمائندگی کردے پئے نیں بالاں دی۔ تے اج ساڈے نال جیہڑی شخصیت ایس سرنواں تے موضوع اتے گل کرے گی، اوہناں دا نام ہے جناب محمد حسنین بھٹی صاحب۔ جناب، السلام علیکم تے جی آیاں نوں۔ وعلیکم السلام جی، بڑی مہربانی۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ پاک دا بڑا کرم ہے، تسی اپنا سناؤ۔ جی، اللہ دا کرم، ٹھیک ٹھاک۔ اج فیر اسی گل کرنے آں مزاحمت دی۔ جی۔ جیہڑی پنجابیاں نے مزاحمت کیتی ہے۔ ٹھیک ہے۔ جیہڑے بہادر دلیر نمائندے ایدھر دے ہیگے سن، جنہاں نے غیر ملکیاں دے خلاف جدوجہد کیتی۔ جدوجہد کیتی ہے، اج اسی اوہناں دی گل کرنے آں۔ جی، بڑی ودھیا موضوع ہے۔ اس سرنویں ہیٹھ بہت سارا مواد موجود ہے۔ کجھ تاریخ دی اصلاح دی وی لوڑ ہے، اس لئی اسی تاریخ دے ورقے اج پھرولاں گے۔ بالکل جی۔ تے تسی ساڈے ویورز نوں دسو۔ ماضی جاواں گے۔ بالکل۔ ماضی قدیم وچ، تے اسی اج توں ہزاراں سال جیہڑی ساڈی پرانی تاریخ ہے، اوہدے ول ٹراں گے۔ جیویں کہ اس توں پہلاں وی ذکر ہو چکیا ہے کہ جیہڑی پنجاب دی تاریخ دا سب توں جیہڑا وڈا سوما، ماخذ، سورس رگ وید ہے۔ بالکل۔ رگ وید، آریاواں دی جیہڑی آمد ہوئی وسط ایشیا توں، ایہہ اوہناں دے نال بیلانگ کردا ہے۔ ہندوآں دے چار وید نیں۔ رگ وید سب توں وڈا وید جیہڑا پنجاب دے وچ لکھیا گیا اور اوہدے وچ ایتھوں دی دھرتی نوں سپت سندھو یعنی ست دریاواں دی دھرتی کہیا گیا۔ اس لئی اس نوں انڈس سویلائزیشن یعنی سندھ دھرتی کہیا گیا۔ ستلج، بیاس، راوی، چناب، جہلم، سندھ تے سرسوتی۔ تے چونکہ پنج دریا ڈگ جاندے نیں اک وڈے دریا دے وچ، جس نوں مطلب ایہہ کہیا جاندا ہے کہ دریائے سندھ۔ تے دریائے سندھ دے متعلق بڑی اک وڈی روایت جیہڑی رگ وید دے وچ آئی، جتھوں میں اپنی گفتگو نوں اگانہہ ٹوراں گا، اج دی گل بات نوں، کہ مزاحمت ہے کی ہے۔ تے مزاحمت اس دھرتی دے خمیر وچ شامل ہے۔ کیونکہ سپت سندھو دا میں ذکر کرتا، جیہڑا کہ پنجاب کہلواندا رہیا اور پنجاب دی جیہڑی حکمرانی کشمیر تک رہی، ایدھروں سارا کے پی کے، کے پی کے جیہڑا اودوں صوبہ سرحد جیہڑا بنیا 1901 دے وچ، ایہہ وی پنجاب دا حصہ سی اور ایہہ تقریباً موجودہ سارا پاکستان وچ کور ہو جاندا ہے۔ تے رگ وید دا اک وڈا شاعر آکھدا ہے کہ سندھ اک شہنشاہ وانگوں پہاڑاں وچوں لنگھدا ہے، اگانہہ ودھدا جاندا ہے تے اوہدے سجے کھبے دے دریا اوہدے سامنے سجدے وچ نیوندے جاندے نیں۔ اپنا وجود اوہدے وجود اندر گوان دے شوق اندر نسدے بھجدے آؤندے نیں۔ انج لگدا ہے کہ سندھ دریا وڈا شہنشاہ ہے تے دوجے دریا اوہدیاں فوجاں نیں جو اوہدے سجے کھبے نال نال ٹردیاں جاندیاں نیں۔ میں سندھ دریا دا ذکر تاں کیتا ہے کیونکہ ایہہ پنجاب دی دھرتی نوں انڈس سویلائزیشن، سندھ دھرتی کہیا گیا، دریائے سندھ دھرتی نوں، پنج دریا دے ڈگدے نیں، اس لئی اک شہنشاہ دی دھرتی ہو گئی، وڈی دھرتی۔ جس طرح سارے دریا ضم ہو جاندے نیں، اس طرح پنجاب دے اندر آؤن والیاں ساریاں تہذیباں، سارے حملہ آور ایتھوں آ کے اوہناں دے خلاف مزاحمت ہوئی اور اوہناں نوں جھکنا پیا ایتھے۔ جس طرح دریائے سندھ دے سامنے باقی پانی جھک گیا، اس طرح ہی اس دھرتی دے سامنے باہروں آؤن والے حملہ آوراں دے خلاف جیہڑی مزاحمت ہوئی، اوہ اوہناں نوں جھکنا پیا۔ اج توں 4-5 ہزار سال پہلاں جدوں ہڑپہ دے وچ، جیہڑی کہ ساڈی بڑی پرانی تہذیب ہے، ہزاراں ورھے پرانی، اوتھے جیہڑی مزاحمت ہوئی سی، اس مزاحمت دا تے جیہڑا اٹ کھڑکا ہویا آریاواں دے نال، آریاواں نوں پنجابیاں نے، جناب، اینا کو اوہناں دے نال اٹ کھڑکا ہویا کہ آخر آریا جیہڑے نیں اس مزاحمت توں تنگ آ کے گنگا جمنا ول ٹر گئے۔ صحیح۔ اوہناں نوں پنجاب چھڈ کے جمنا ول جانا پیا۔ تے اوہناں نے رگ وید اندر بہرحال پنجاب دھرتی دی وڈیائی ملدی ہے۔ تے اس توں علاوہ ایہہ تے ہو گئی پہلی مزاحمت، قبل از مسیح 4-5 ہزار سال پہلاں۔ صحیح۔ دوسری مزاحمت ایرانی بادشاہ تے اشوک وچکار ہوئی۔ اشوکا وی پنجاب دا سی، اس نے وی مزاحمت کیتی اور ٹکا کے مزاحمت کیتی۔ اوہ وی بڑا وڈا حاکم، ہسٹری چ اشوک دا بڑا ناں ہے۔ اس توں بعد اسی اگانہہ ٹرنے آں کہ جیہنوں دنیا دا سب توں وڈا فاتح منیا گیا، اوہدا نام ہے سکندر اعظم۔ بالکل جی۔ سکندر یونانی اگانہہ ٹردا رہیا ٹردا رہیا، ٹردا رہیا، پوری دنیا نوں اوہنے فتح کر لیا۔ مگر اک جگہ آ کے اوہنوں وی رکنا پیا، اوہ پنجاب سی، کیونکہ راجہ پورس جیہڑا پنجاب دا اک بہت وڈا حاکم سی، اوہدا تے اٹ کھڑکا ہویا۔ کیہدے نال؟ یعنی کہ سکندر اعظم دے نال۔ اور پھالیہ دے نیڑے، گجرات دے کول پھالیہ دی تحصیل ہے، تسیں جاندے ہی ہو۔ بالکل، بالکل۔ گرمیاں دا موسم سن، بارشاں ہو رہیاں سن سون بھادروں، تے اوتھے دن رات لڑائی ہوندی رہی۔ تے اوہناں دا خیال سی کہ اسیں مقابلہ کر لواں گے، لیکن راجہ پورس نے سکندر دی فوج نوں ہفا کے رکھ دتا۔ جدوں اوہ فوج ہف گئی تے اوہناں نے فیر آکھیا ایہنوں، اپنے بادشاہ نوں اور سکندر نوں کہ جی ساڈے کول ہن لڑائی نہیں لڑی جاندی، اسیں اک گئے ہاں، اسیں ایتھوں واپس جانا ہن۔ سکندر نے تقریراں کیتیاں کہ تسیں بڑی دلیر قوم ہو، تہاڈا ایہہ کم نہیں چکنا۔ مگر جیہڑا راجہ پورس دی ہمت نوں سلام کراں گے، جس طرح میاں محمد بخش صاحب نے کہیا سی نا کہ جھل جھل ہار نہ ہاری ہمت، ہک دن پھرسی پاسا، بھکھا منگن چڑھے محمد، اوڑک بھردا کاسا۔ تاں تو میاں صاحب فرمایا نا، قصہ سیف ملوکے والا، اس کارن ہن کہنا، طالب ہمت کر کے چلے، روا نہ رکھے بہنا۔ بہنا نہیں، ٹردیاں رہنا تے جھل جھل ہار نہ ہاری ہمت، ہک دن پھرسی پاسا۔ پاسا پھر گیا۔ اوہ سکندر اعظم نوں ایتھوں ٹرنا پیا، اوہدی دھون دا سریا کڈھ کے رکھ دتا۔ کیہنے؟ راجہ پورس نے۔ تے اوہ جناب اوہنوں فیر ایتھوں واپس جانا پیا۔ ایہہ تے ہو گئی قبل از مسیح دی گل، 400 سال پہلاں یا 500 سال پہلاں۔ ہن اسیں ایہنوں اگانہہ ٹورنے آں تے ایہہ تے پہلی مزاحمت ہو گئی آریاواں دے خلاف، سکندر ایرانی بادشاہ دے خلاف اشوک نے کیتی، سکندر یونانی دے خلاف۔ ہن اسیں اک ہور مزاحمت دی گل کرنے آں۔ اوہ مزاحمت کیہڑی اے؟ اوہ مزاحمت اے جی، جیہڑا اکبر ایڈا وڈا بادشاہ سی کہ اوس دور دی اوس نوں سپر پاور کہیا گیا، کئیاں نے اوہنوں گریٹ لکھیا، اکبر اعظم کہیا مغلاں دے دور۔ اوہدی سلطنت بہت وسیع سی۔ اوہدے خلاف گل کرن دا مطلب ایہہ سی کہ بس تہاڈی خیر نہیں۔ مگر اوہدے خلاف وی پنجاب توں اک کسان تحریک اٹھی۔ ساندل بھٹی، غلام فرید بھٹی، ساندل بھٹی دادا سن ایہناں دے، دلہ بھٹی صاحب دے، دلہ بھٹی شہید۔ اور اوہناں نے کسان تحریک شروع کیتی کہ اسیں کساناں دا استحصال نہیں کرانا، اسیں تہانوں بالکل جیہڑا نا معاملہ نہیں دیاں گے۔ اوتھوں جنگ چھڑ گئی تے جناب عالی غلام فرید بھٹی صاحب وی جنگ کیتی، دلہ بھٹی وی جنگ کیتی۔ دلہ بھٹی نوں اک سازش دے تحت گرفتار کر کے ایتھے لاہور وچ پھانسی دتی گئی۔ اور اوس وقت پنجاب دے عظیم صوفی شاعر، کافی دے بانی، مائے نی میں کنوں آکھاں درد وچھوڑے دا حال، اوہناں نے وی اس قتل دی مذمت کیتی، اس پھانسی دی مذمت کیتی جیہڑی دلہ بھٹی صاحب نوں دتی گئی۔ مگر اوہ مزاحمت دی چونکہ اسیں گل کر رہے ہاں، مزاحمت دا جیہڑا وڈا، اوس ٹائم بڑا وڈا جیہڑا بہادر دلیر بندہ جیہنے اس دی مزاحمت کیتی، اوہ دلہ بھٹی سی۔ اور اودوں جیہڑا شاہ حسین نے فرمایا، تخت نہ ملدے منگے، کہ تخت نوں لین لئی منگن دی لوڑ نہیں، اوہدے واسطے لڑائی کرنی پیندی ہے، جنگ کرنی پیندی ہے۔ 350 سال تک پنڈی بھٹیاں دی توں لے کے تے ڈیرہ اسماعیل خان تک اس دھرتی اتے بھٹیاں دی حکومت رہی۔ اور تسیں دیکھو، اج وی اوس دھرتی دا ناں تسیں لگے جاؤ، جیہڑا، اگر بھکر جاؤ، میانوالی جاؤ، تاں اوس ڈیرہ اسماعیل خان تک جیہڑی اک بار ہے، اوہنوں کہیا جاندا دلے دی بار، یعنی دلہ بھٹی دا علاقہ۔ اوس توں اورانہہ آ جاؤ ساندل بار، یعنی ایہہ جیہڑا جڑانوالہ تے جیہڑا جھمرہ ہے، چک جھمرہ، ضلع فیصل آباد، ایہنوں ساندل بار کہیا گیا۔ کیوں کہیا گیا؟ کیونکہ ساندل بھٹی دی اوتھے حکمرانی سی، جیہڑا دادا سی ایہناں دا، دلہ بھٹی شہید دا۔ ہن دیکھو کہ اسیں ایہدے اتے ہن گل اس لئی کر رہے ہاں کہ ایہہ سارا جیہڑی مزاحمت ہوئی اور اس مزاحمت دے حوالے نال بڑا کجھ لکھیا گیا۔ ہن گل ایہہ وے کہ جدوں وی تاریخ نوں تساں پڑھنا ہے، میں اج منگ وی کرنا کہ پنجابی نوں پرائمری جماعتاں توں، پہلی جماعت توں لے کے بی اے تک لازمی قرار دتا جائے، تاکہ سپت سندھو یعنی پنجاب دی اصل تاریخ، موجودہ پاکستان دی اصل تاریخ لوکاں دے سامنے آ سکے۔ میں تہاڈے سامنے اک لوک گیت، جیہنوں ڈھولا وی کہندے نیں، ڈولا محبوب آکھدے نیں، محبوب نوں پنجابی چ ڈولا آکھدے نیں۔ ڈولے ماہیے تے ٹپے پڑھے جاندے نیں پنجابی دے وچ، تے اوہدے وچ مجازی عشق دا وی بیان ہے تے نالے اپنے جیہڑے بہادر دلیر نیں، اوہناں دی بہادری دا وی ذکر ہے۔ اک ڈولا میں پیش کراں گا، جیہڑا ساڈا پنجابی دی تاریخ وچ ملدا ہے۔ تے دلہ بھٹی دا بھرا سی بلاول یا بلول۔ اوہ اکبر نوں آکھدا ہے، دلہ سالار تے بھائی میں آپ بلول ہاں، تے جد کی چک دلائی پڑ نہیں ہاریا، کوئی پڑ نہیں ہاریا۔ یعنی اسیں ہار نہیں مننی، اسیں ہارن والے لوک ہی نہیں۔ یعنی پنجاب دی دھرتی دا جیہڑا خمیر، اس دی مٹی دے اندر ہار نہیں۔ بلکہ مزاحمت اے۔ گر اساڈے بادشاہی قدیم دی، یعنی اکبر نوں آہندا اے، دلہا سالار، یعنی دلہا، جیہڑی دلہا اے اوہ سالار اے، اوہ ساڈا سالار اے، لیڈر اے، تے بھائی میں آپ بلول ہاں یا بلاول ہاں، تے جد کہ چک دلائی کوئی پڑ نہیں ہاریا۔ گر اساڈے بادشاہی مڈھ قدیم دی، کر دلہے نال صفائی جے بہنا ای تخت تے۔ جے توں تخت تے بہنا تے ساڈے نال صفائی نال چل، سازشاں نہیں کرنیاں۔ یعنی ایہہ اوہنے اکبر نوں کہیا۔ اور دیکھو، ایہہ تحریک فیر اگانہہ ودھدی ودھدی 1857 دی جنگ آزادی شروع ہو جاندی، اوہدے وچ وی اس دھرتی دے دلیر پتراں نے، بھگت سنگھ نے جدوجہد کیتی۔ اور بھگت سنگھ دا ناں آزادی لہر دے وچ، لوک لہر دے وچ بڑا وڈا تے اچا ناں اے۔ بالکل جی، ہاں جی۔ اچھا جی، ایہہ مزاحمت جیہڑی اے کیوں نہ ہوندی؟ ایہہ تے پنجابی زبان دے وچ موجود اے۔ پنجابی زبان دے خمیر دے اندر اک لفظ اے وار۔ اینیاں واراں پنجابی زبان دے اندر لکھیاں گئیاں، پنجاب دے وچ لکھیاں گئیاں کہ وار اک وڈی صنف سخن اے۔ اور میں پنجابی زبان دے اک بڑے وڈے سوجھوان محقق دانشور محمد آصف خان دی کتاب دا حوالہ دیاں گا۔ اوہناں دی کتاب اے جنگ ہند پنجاب۔ 1972 دے وچ اوہناں تحقیق کیتی۔ اوہناں صرف اس اک کتاب دے وچ 91، یعنی 91 واراں تے جنگ نامیاں دا حوالہ دتا، جیہڑا پنجابی چ لکھیا گیا، یعنی 100 دے قریب واراں تے جنگ نامے، یعنی اک صنف سخن دے وچ 100 دے قریب جنگ نامے یا واراں لکھیاں گئیاں، جیہڑیاں آصف خان صاحب نے لکھیاں، باقی محققین اپنی جگہ تے۔ میں کئیاں دے نام ہی ہن میں لواں گا۔ جنگ نامہ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، داستان امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی وار، امام پاک دی جیہڑی جدوجہد اے کربلا دے وچ، دلے دی وار، چٹھیاں دی وار، ملتان دی وار، نادر شاہ دی وار، اس طرح دی واراں لکھیاں گئیاں نیں۔ اور ایہہ تے اک صنف سخن اے، جیہڑی اک صنف، باقی غزل تے نظم دے اندر وی شاعری ملدی اے، ہر صوفی شاعراں لکھیا اور سانوں ایہہ مواد ملدا اے۔ اور میں ذکر کر رہیا ہاں بھگت سنگھ دا، نظام لوہار دا۔ ایہہ اوہ وڈے دلیر لوک سن جنہاں نے 1857 دے نیڑے آزادی دی جنگ لڑی اور انگریز دے نک چ دم کر کے رکھ دتا اور اوہنوں لگ سمجھ گئی۔ اور سب توں وڈی جنگ جیہڑی سی فیر رائے احمد خان کھرل شہید دی ہوئی، جس نے بہت وڈی آزادی دا اک آہر کیتا۔ اور میں اس دے حوالے نال چند مواد جیہڑا پنجابی زبان وچ موجود اے، اوہ تہانوں بیان کراں گا کہ اوہ کی ہی۔ کہ ہن دیکھو، نہ دلہ بھٹی دا ذکر اے مطالعہ پاکستان دی کتاباں چ، نہ تہانوں رائے احمد کھرل دا، بھگت سنگھ دا ذکر ملے گا تے نہ نظام لوہار دا۔ حالانکہ ایہہ تے لازمی ہونا چاہیدا اور دلے بھٹی دا مزار لاہور وچ تعمیر ہونا چاہیدا اوہدی یادگار نوں۔ لیکن موجود اے ایتھے میانی صاحب قبرستان دے وچ، اس عظیم مزاحمت کار دا ناں موجود اے، اوہ مزار موجود اے، مگر اوہنوں یادگار دے طور تے اوہدا مزار تعمیر کرنا چاہیدا تاکہ لوکاں نوں پتہ چلے کہ بندہ کیہڑا سی، ایہدی جدوجہد اکبر دے خلاف کیویں سی۔ دیکھو نا، اسے دور دے وچ سرہند پنجاب توں اک ہور آواز وی اٹھی سی۔ شیخ احمد سرہندی المعروف حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ، جنہاں نے اکبر دے دین الہی دے خلاف سٹینڈ لیا اور بعد جہانگیر دے سامنے اوہناں دی گردن نہیں جھکی، گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے۔ ٹھیک ہے نا جی؟ اوہ شخصیت سن۔ اور دلہ بھٹی تے شیخ احمد سرہندی، ایہہ اس دور چ اکبر دے خلاف مزاحمت دیاں آوازاں سن اور اپنی گل منوا کے چھڈی اوہناں نے۔ ہن اسی اگے ودھنے آں، جدوں انگریز دی ہی گل کراں گے، 1857 دی جنگ آزادی۔ بالکل جی۔ تاریخ دی اصلاح دی لوڑ اے، ایہہ گلاں تاریخ پاکستان دے نصاب دا حصہ بننیاں چاہیدیاں نیں۔ اور تسی دیکھو کہ جدوں رائے احمد خان کھرل لڑ رہیا سی، فیصل آباد توں اگے جیہڑا ایریا اے، مونٹگومری، ساہیوال توں لے کے کمالیے تک، اس توں بعد لاہور توں ملتان تک مجاہدین دا اک بڑا وڈا گروہ سی جیہڑا ایہدے نال سی، اور ایہنے باقاعدہ بڑی وڈی جنگ لڑی۔ ایتھوں تک کہ رائے احمد خان کھرل دے بارے چ کہیا جاندا اے کہ رائے احمد خان کھرل نے 8 جولائی 1857 پاک پتن دے نیڑے اک پنڈ سی لکھوکے، جتھوں جنگ آزادی شروع ہوئی، لکھوکا، جوئیے قبیلے نے حکومت نوں معاملہ دین توں انکار کر دتا، ٹیکس دین توں۔ جوئیہ قبیلہ نوں گوگیرہ جیل وچ قید کر دتا گیا۔ میں تہانوں لمحہ بہ لمحہ دس رہیا کہ کس طرح جنگ آزادی لڑی گئی۔ 8 جولائی 1857، فیر 26 جولائی نوں رائے احمد خان کھرل نے جیل توڑ دتی۔ اوہنے کمالیہ وچ انگریزاں دی ناکہ بندی کر دتی تے کارل مارکس دا تبصرہ، کارل مارکس بہت وڈا سکالر سی، اوہدا اک تبصرہ شائع ہویا امریکی اخبار ڈیلی ٹریبیون دے وچ۔ اوہنے کہیا، پنجاب وچ انگریزاں لئی اک ہور خطرہ اٹھ کھلوتا اے۔ 8 دن ہو گئے نیں تے مجاہدین نے ملتان توں لاہور دا رستہ بند کر دتا ہے۔ رائے احمد کھرل تے دوجے جیہڑے مجاہدین سن، میں اوہناں دا ذکر کراں، کیونکہ بڑا وڈا مواد ہے جیہڑا تحریک پاکستان دیاں کتاباں چ اور ایس دھرتی دیاں کتاباں چ ایہدا حصہ بننا چاہیدا۔ اور جیہڑے تحقیق کر رہے نیں، میں کہنا کہ اوہناں نوں کی پتہ، پنجابی زبان پڑھن تاں اوہناں نوں پتہ لگے نا کہ کس طرح ایتھے جنگاں ہوئیاں نیں۔ بہرحال، سارنگ جیہڑا رائے احمد خان کھرل دا شہید دا ساتھی سی، اوہ احمد کھرل دے نال ہی شہید ہویا تے اوہدے سر نوں نمائش لئی رکھیا گیا۔ نتھو کاٹھیا، جیہنوں کالے پانی دی سزا سنائی گئی۔ امانت علی چشتی، ایہہ اوہ شخصیت سن جنہاں انگریز دے خلاف جہاد دا فتویٰ جاری کیتا۔ مراد فتیانہ، جنہاں اسسٹنٹ کمشنر برکلے نوں قتل کیتا۔ لو جی، اوہدے چ میں ہن دسنا چاہنا واں کہ جدوں رائے احمد خان کھرل دی جنگ ہوئی نا باقاعدہ، اوتھے اک کہندے نیں کہ کنک دی فصل سی ایس علاقے دے وچ جیہڑا ملتان دا، کیونکہ مجاہدین نے ناکہ بندی کرتی اور رستہ کٹ کے رکھتا انگریز فوج دا۔ برکلے جیہڑا اسسٹنٹ کمشنر سی اوس سائیڈ دا، اوہنے فیر دلی دی حکومت نوں لکھیا کہ ایتھے فوج بھیجو۔ چنانچہ باقاعدہ اک فوج آئی، توپ خانے دا استعمال کیتا گیا، بھاری اسلحہ۔ ہن توپ خانے دا استعمال اوتھے ہوندا جتھے وڈی جنگ ہو رہی ہووے۔ ویکھو نا، اک پاسے نہتے مجاہد نیں، اوہناں کول تھوڑا بہت اسلحہ، کوئی تلواراں نیں، کوئی کھوہیاں ہوئیاں، چند بندوقاں نیں، مگر اوہناں نے ایہناں دے جناب رستہ بند کر کے رکھتا انگریز۔ عزم، حوصلہ۔ تے اوہناں نے جناب کی کیتا؟ انگریزاں نے پنڈاں اتے توپاں دے منہ کھول دتے تے فتیانہ، بگھیلہ، کھرل تے وٹو قبیلیاں دے لوکاں نوں شہید کیتا، قتل کر دتا گیا۔ ہن ویکھو، ایہہ گل ہے وے افسوس والی گل۔ شفقت تنویر مرزا تبصرہ کردے نیں، آہندے نیں افسوس والی گل ایہہ وے کہ اسسٹنٹ کمشنر برکلے دی قبر نوں تے گوگیرہ وچ موجود اے، پر فیض آباد تے ساہیوال دے شہیداں وچوں بہتیاں دیاں قبراں نہ قبرستاناں وچ رہیاں نیں تے نہ ہی اوہناں دی یاد وچ کوئی مینار تعمیر کیتا گیا۔ ہن جیہڑے لوکی اوس دوران جنگ آزادی شہید ہوئے سن، ضرورت اس گل دی سی کہ اج وی اوہناں لئی اوتھے کوئی یادگار تعمیر کیتی جائے اور اس نوں قومی یادگار قرار دتا جائے اور سرکاری طور تے ایہنوں منانا چاہیدا کہ اگر رائے احمد خان کھرل شہید نے جیہڑی جدوجہد کیتی، فیر اوہدا سر کٹ کے اوتھے لٹکا دتا گیا، جیہڑی جیل سی منٹگمری دے باہر، جتھوں جیہڑی ایہنے تروڑی سی جیل رائے احمد خان کھرل نے۔ بعد چ اوہناں نوں خوف دے طور تے دسیا گیا، لیکن رائے احمد خان کھرل دے پنڈ دا ہی اک بندہ سی، جس ویلے اوہدی ڈیوٹی آئی نا جیل دے وچ، اوہنے کہیا، "ایہہ تے رائے احمد خان کھرل شہید دا سر ہے۔" اوہنے اوہنوں احترام دے نال تھیلے چ پایا اور اوہ ٹر پیا۔ اوہنے جا کے فیر جیہڑی اوہ جگہ سی پنڈ دے قریب جتھے قبر سی رائے احمد خان کھرل دی، اوتھے اوہنوں دفن کیتا۔ تے ایہہ آزادی دا اوہ شہید ہے جیہدے بارے چ ڈولے پڑھے گئے۔ ہن میں ڈولا پیش کراں گا، پنجابی واراں تے ڈولے، رائے احمد خان کھرل شہید۔ ڈھوکاں یاد کریندیاں ہن، ڈھوکاں یاد کریندیاں ہن، ہک واری مڑ آویں ہاں، رائے نتھو دیا احمد خانا۔ یعنی رائے نتھو اوہناں دے والد سن تے رائے احمد خان کھرل نوں پکار رہے نیں، عوام پکار رہے نیں کہ آ جا، اسیں تینوں یاد کر رہے ہاں۔ فیر اوہ آہندا ہے، رائے احمد خان کھرل کی آہندا؟ آکھیا، لڑساں نال انگریز دے، جیویں بلدی شمع تے جوش پتنگ دا۔ کہ جس طرح شمع دے اتے پروانے ڈگدے نیں، اس طرح میں آزادی دا اک پروانہ، میں انگریز نال لڑاں گا۔ آکھے، لڑساں نال انگریز دے، جیویں بلدی شمع تے جوش پتنگ دا۔ بازی آکھے سولاں ساردی اے، پایا لینا اے کھیڈ شطرنج دا۔ آکھ نبی دا کلمہ، آکھ نبی دا کلمہ، کھرل نوں شوق شہادت دا اے۔ آکھ نبی دا کلمہ، کھرل نوں شوق شہادت دا اے، پیا اٹھیندا اے ناں لے کے علی شیر ملنگ دا۔ یعنی دیکھو کہ سارا جیہڑا لٹریچر ہے، اوہ کی دس رہیا کہ کھرل اک بہت وڈا بہادر اور دلیر سی، مگر ایتھوں دی جیہڑی بیوروکریسی، سول جیہڑی بیوروکریسی اور جیہڑا ساڈا ایتھے لوک بیٹھے نیں، اوہناں نے ایہو جیہا مجاہداں دا ناں غائب کر دتا ہے تاکہ ساڈی غلامانہ ذہنیت بنے۔ نہیں، ایہہ زندہ وے ناں۔ فیر اک ہور میں تہانوں تھوڑا جیہا پنجابی دا مواد پیش کراں گا۔ کال بلیندی نارد وگائے ڈھول طوفان دے، کھرل نوں حکم پگ دا، تے تھاپڑے حضرت پیر پیراں دے۔ حضرت پیر پیراں نے پیر شاہ عبد القادر جیلانی دا ذکر ہو رہیا رحمۃ اللہ علیہ۔ کھرل نوں حکم پگ دا، یعنی پنجاب دی پگ نوں بچانا، دھرتی دی پگ نوں بچان دا حکم ہے، انگریز نال لڑ رہیا۔ تھاپڑے حضرت پیر پیراں دے۔ تے ایہہ جیہڑی جدوجہد ہوئی، ایہہ فیر اگے تحریک آزادی یعنی تحریک پاکستان تک گئی۔ تے تسیں دیکھو کہ میں ایہنوں اگانہہ ٹوراں گا کہ فیر جگنی ماہیے ٹپے پڑھے گئے تے پنجاب دے اندر ایہہ کہیا گیا کہ لوکاں نے کہیا، جدوں ایہہ جدوجہداں ہوئیاں نا، شہید ہو گیا، لیکن اوہ اپنی یاد چھڈ گیا۔ تے لوک فیر لڑدے رہے، حتیٰ کہ 14 اگست 1947 نوں پاکستان بن گیا۔ اس مزاحمت دی جیہڑی تحریک چلی، اوہ کی نیں پنجابی دے جیہڑے ڈولے، جگنی کس طرح پڑھی گئی، فرنگی نہیں کسے دا یار، اس نوں کھچ کے نیزہ مار۔ فرنگی نہیں کسے دا یار، اس نوں کھچ کے نیزہ مار۔ او بھائی میریا جگنی او، او شیر میریا جگنی او، یعنی شیراں دی دلیری دی داستاناں دیکھو۔ میری جگنی دے دھاگے پنج، گورے گئے بستر لنگھ، ساڈی سدا ہوئے گی جنگ، او بھائی میریا جگنی او، او بھائی میریا جگنی او۔ یعنی دیکھو، ہمیشہ جنگ دی گل ہو رہی اے، انگریز دے خلاف اک مزاحمت دی گل ہو رہی اے۔ یعنی پنجاب تے پنجابی دی جیہڑی مزاحمت اے، اوہدا تے کوئی تسی ایس پورے برصغیر دے اندر اوہدا کوئی جواب ہی نہیں۔ اور دیکھو، میں اس گل نوں ہور اگے ودھاواں گا کہ ایہہ مزاحمت کتھوں تک اپڑدی اے۔ ایہہ مزاحمت ایتھے نہیں رکدی۔ تسی دیکھو کہ ایہہ سلسلہ اگے ودھدا اے تے اسی دیکھنے آں کہ اک 1901 دے وچ پنجاب دے ہی اک صوفی شاعر سن، پنجابی زبان دے مہان صوفی شاعر حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، جنہاں دا تعلق کوٹ مٹھن نال سی، راجن پور دے نال۔ اوہ کی لکھدے نیں؟ اوہ نواب بہاولپور نوں کہندے نیں، صبح صادق خان صاحبی مانے، پا سہرے گانے گہنے، سہجوں پھلوں سیج سہا توں، بخت تے تخت کوں جوڑ چھکا توں، اپنے ملک کوں آپ وسا توں، پٹ انگریزی تھانے۔ اپنے ملک کوں آپ وسا توں، پٹ انگریزی تھانے۔ دیکھو، حریت دی گل ہو رہی اے۔ بالکل۔ اور میں ایتھے اک مزاحمت دی گل، خواجہ غلام فرید پنجاب توں اک آواز اٹھدی اے۔ بالکل جی، بالکل۔ اور اک پنجابی صوفی شاعر خواجہ صاحب ایہہ گل کہہ رہے نیں، اپنے ملک کوں آپ وسا توں تے پٹ انگریزی تھانے۔ کہ ایہہ تھانے پراں پٹ کے سٹ تے ایتھوں آزادی حاصل کر، نواب بہاولپور نوں کہہ رہے نیں۔ اور تسی دیکھو، اس دور دے اندر کہ جدوں خواجہ صاحب ایہہ گل کیتی، پورے برصغیر جدوں خواب غفلت وچ سوں رہیا سی، بالکل دھو پی کے ستے سن، اودوں وی آزادی دی گل کنے کیتی؟ پنجابی صوفی شاعر حضرت خواجہ غلام فرید نے۔ اجے کانگریس دا وی وجود نہیں ہویا۔ 1885 چ کانگریس بنی، 1906 دے وچ لیگ بنی۔ لیگ بنی جی۔ ایہہ جماعتاں دے بنن توں وی کچھ، 1885 توں وی کوئی 1873، 74، 77 دے نیڑے دی گل اے تقریباً۔ ایہہ جدوں کافی لکھی گئی، جیہدے وچ خواجہ صاحب کہیا، اپنے ملک کوں آپ وسا توں تے پٹ انگریزی تھانے، یعنی انگریزی تھانیاں دے خلاف جدوجہد کر، انگریزاں دے خلاف جدوجہد کر۔ اور ایہہ جدوجہد فیر اگانہہ ٹرنی سی، تحریک پاکستان ول ٹرنی سی۔ صحیح۔ جدوں لیگ بنی، اودوں وی اجے کوئی آزادی دی گل نہیں سی، بعد وچ جا کے البتہ ضرور گلاں ہوئیاں نیں۔ اور فیر بتدریج ایہہ مزاحمتی تحریکاں اٹھدیاں رہیاں۔ پر ایہناں مزاحمتی تحریکاں دا بیج کنے بویا؟ میں ایتھے بابا بلھے شاہ دا ذکر کراں گا، سید وارث شاہ دا ذکر کراں گا، سید علی حیدر ملتانی دا ذکر کراں گا۔ بابا بلھے شاہ، جنہاں دی وفات 1785 دے وچ ہوئی، اوہ اپنے وسیب دے وچ حاکماں دے خلاف، باطل حاکماں دے خلاف، غلط حاکماں دے خلاف کنج جدوجہد کردے نیں۔ اوہ کہندے نیں، قصر قصور نام ہے، اوتھے منہ نہ سکن بول، اوتھے سچے گردن ماریے، اوتھے جھوٹے کرن کلول۔ قصر قصور نام ہے، اوتھے منہ نہ سکن بول، اوتھے سچے گردن ماریے، اوتھے جھوٹے کرن کلول۔ تے فیر فرماندے نیں، قصور بے دستور، اوتھے جانا بنیا ضرور، نہ کوئی پن نہ دان ہے، نہ کوئی لاگ دستور۔ لوکاں نے کہیا، بلھے شاہ صاحب، اوتھے نہ جاؤ، تہانوں کی لوڑ اے، چھڈو، حاکم قصور نال نہ لڑو۔ اوہناں کہیا، نہ، قصور بے دستور، میں ایہنوں دستور دیاں گا، میں ایہنوں آئین دیاں گا۔ اج ویکھو نا، 73 دے آئین دی گل کیتی جاندی۔ بابا بلھے شاہ نے اودوں گل کیتی آئین دی کہ قصور بے دستور، اوتھے جانا بنیا ضرور، نہ کوئی پن نہ دان ہے، نہ کوئی لاگ دستور، میں ایتھے لاگ دستور دیاں گا۔ چنانچہ اج ویکھو، حاکم قصور دا ناں مٹ گیا۔ نواب حسین خان خویشکی نوں کوئی نہیں جاندا۔ قصور دا جدوں ناں آؤندا اے، بابا بلھے شاہ دی وجہ توں آؤندا اے۔ ایہدا مطلب کی ہویا؟ جیہڑا مزاحمت کردا اے، زندہ رہندا اے، جیہڑا مزاحمت توں نسدا اے، اوہدا ناں ختم ہو جاندا اے۔ پیر وارث شاہ کی کہندے نیں؟ اوہ جیہڑے حاکم لاہور نیں، جدوں احمد شاہ ابدالی ایتھے باہروں آ رہیا سی، نادر شاہ دے وی حملے ہوئے، نادر شاہ نے دلی تباہی مچائی، احمد شاہ ابدالی نے لاہور وچ ظلم دی انتہا کر دتی تے پانی جیہڑا سی اوہ لال ہو گیا۔ تے اس بربادی نوں ویکھ کے وارث شاہ کی کہیا، سارے ملک خراب پنجاب وچوں، سانوں وڈا افسوس قصور دا اے۔ تے فیر اوہ آہندے نیں، جدوں مزاحمت نہ کیتی لاہور دے حاکم نے، اوہنے کہیا، رناں چنگیریاں اوہناں نالوں جیہڑے شاہ نواز دے سنگ آئے۔ شاہ نواز حاکم سی۔ رناں چنگیریاں اوہناں نالوں جیہڑے شاہ نواز دے سنگ آئے، اک ڈنگ وی جنگ نہ کیتا اوہناں جیہڑے اٹھونے دے ڈنگ آئے، یعنی آئے تے ٹھوئے دی طرح سن تے نس گئے نیں لومڑی دی طرح۔ بالکل۔ وارث شاہ لومڑاں وانگ نسے، چھپے۔ جیہڑے سوہنے شیراں دے رنگ آئے۔ آئے تے شیراں وانگ ہن تے لڑے نہیں۔ تے فیر آپ وارث شاہ اس جنگ وچ حصہ لیا تے اوہ کی کہندے نیں؟ وارث شاہ علی دے وانگ لڑدا، جیہڑا ذات دے وچ ذوالفقار آہا۔ ذوالفقار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی تلوار دا ناں ہے۔ تے چونکہ آپ نسلاً سید نیں، تے اس لئی اپنی نسبت دا ذکر کردیاں کہہ رہے نیں، جنگ وی لڑ رہے نیں، جہاد چ حصہ لے رہے نیں۔ وارث شاہ علی دے وانگ لڑدا، جیہڑا ذات دے وچ ذوالفقار آہا۔ ایہہ وی ہو گیا ذکر۔ ہن میں سید علی حیدر ملتانی، جیہڑے بلھے شاہ دے ہم عصر سن، اوہناں دی وفات وی 1785 دے وچ ہوئی۔ اوہناں نے وی ہندوستانیاں نوں تے پنجاب دے لوکاں نوں مزاحمت دا درس دتا۔ تے جدوں تاوان دے دے کے نادر شاہ تے احمد شاہ ابدالی نوں صلح ہو رہی سی نا، اوہناں کہیا، "یار، تہاڈے تے وی بڑا افسوس ہے۔" تے اوہناں فیر لکھیا، "بے بی زہر نہیں جو کھا مرن، کجھ شرم نہیں ہندوستانیاں نوں۔ کیا حیا ایہناں راجیاں نوں، کجھ لج نہیں تورانیاں نوں۔ بھیڑے بھر بھر دیون خزانے فارسیاں خراسانیاں نوں۔ ہکے تھاں کھا کٹاری مر ونجو، جے سکھو نہ مار ایرانیاں نوں۔" کہ یعنی کٹاری اک ہتھیار ہے کہ اوہ تسی مار لو، خنجر ٹائپ ہتھیار ہے، مار کے آپ مر جاؤ جے اگر تسی ایہناں نال لڑنا نہیں بیرونی حملہ آوراں دے نال۔ یعنی ایہہ سید علی حیدر ملتانی نے درس دتا اک حریت دا۔ چنانچہ اسی دیکھنے آں، ایہدا منطقی نتیجہ تحریک پاکستان دی شکل وچ نکلدا ہے۔ پنجاب دے اندر مزاحمت ہوندی ہے، پنجاب دے وڈے مزاحمت کردے نیں۔ تو اسی کی دیکھنے آں کہ پنجاب وچوں ہی شخصیات اٹھدیاں نیں جیہڑی آزادی دی تے سیاسی تنظیم سازی دی گل کردیاں نیں۔ لاہور توں اک شخصیت سن، ارائیں گھرانے توں تعلق سی، سر میاں محمد شفیع، میاں محمد شفیع بارٹھ لا، جنہاں نے 1904 دے وچ مسلم لیگ توں پہلاں اک سیاسی تنظیم مسلماناں دی بنا لئی سی، جیہدا ناں سی مسلم۔ 1906 دے اجلاس دے وچ اوہناں نے کہیا کہ جی تسی نا ہن اس طرح کرو کہ ایہدا ناں مسلم لیگ رکھو۔ اوہناں دے کہے اتے ہی مسلماناں دی پہلی تنظیم جیہڑی 1906 دے وچ سی، اوہدا ناں مسلم لیگ رکھیا گیا۔ اور تسی دیکھو، آزادی دا فیر ہر تصور پنجاب توں اٹھیا، چاہے چوہدری رحمت علی ہون، چاہے حمید نظامی ہون، چاہے علامہ اقبال ہون۔ چوہدری رحمت علی نے 1919 دے وچ کہہ دتا سی کہ تن ملک بننے چاہیدے نیں۔ فیر 1932-33 دے وچ جیہڑی لندن وچ گول میز کانفرنس ہوئی سی، تے اوہناں نے فیر تن ملکاں دا منصوبہ پیش کیتا، پنجاب، سندھ، سرحد، کشمیر، ایہنوں ملا کے، KPK نوں، سرحد، اس ٹائم ایہدا ناں سرحد سی۔ اک ملک ایہدا ناں پاکستان، تے جیہڑا سی اپنا بنگلہ دیش دا جیہڑا ہن ایریا ہے، تے نال آسام، بنگال تے آسام نوں ملا کے بنگلستان، تے حیدرآباد دکن دی ریاست نوں چوہدری رحمت علی نے کہیا ایہدا ناں عثمانستان رکھو۔ اور دیکھو تاریخی گل کہ 1940 دے وچ قرارداد لاہور منظور ہوندی ہے قائد اعظم رحمۃ اللہ علیہ دی زیر سرکردگی، تے مسلم لیگ نے سرکاری طور تے چوہدری رحمت علی، جنہاں تعلق پنجاب، ہوشیارپور پنجاب توں ہی، گجر گھرانے توں بلانگ کردے ہن، تے اوہناں نے جیہڑا ناں تجویز کیتا سی، اوہ ناں من لیا گیا اور اس ناں دے اتے ہی پاکستان بنیا اور اسے طرح ہی تحریک اگانہہ ٹری۔ فیر خطبہ الہ آباد 1930 دے وچ علامہ اقبال نے دتا تے اوہدے وچ وی واضح طور تے ایہہ گل کیتی گئی آزادی دی کہ تسی ہن جیہڑا ہے نا، مزاحمت کرو۔ اور خطبہ الہ آباد دے وچ اقبال کی لکھدے نیں کہ میری ایہہ خواہش ہے کہ پنجاب، صوبہ سرحد، سندھ تے بلوچستان نوں ملا کے اک ریاست بنا دتا جائے، خواہ ایہہ ریاست سلطنت برطانیہ دے اندر حکومتی خود اختیاری حاصل کرے، خواہ اس دے باہر۔ مینوں تے انج لگدا ہے کہ شمال مغربی ہندوستان دے مسلماناں نوں آخرکار منظم مسلم ریاست قائم کرنی پئے گی۔ تسی دیکھو، آزادی دے اس تصور نوں قائد اعظم نے منیا، یعنی پنجاب توں ہی آواز اٹھ رہی ہے نا، پنجاب توں ہی مزاحمت بن رہی۔ فیر آزادی دی تحریک چلی اور پاکستان بنیا۔ اور میں تہانوں ایتھے اک بند پیش کراں گا۔ استاد عشق لہر تحریک پاکستان دے اک بہت وڈے شاعر سن اور 1865 دے وچ اوہناں دی پیدائش ہے تے 1948 چ اوہ فوت ہوئے۔ اوہ لکھدے نیں، جدوں تحریک شروع ہوئی، اوہناں کہیا ہن پاکستان بن جائے گا، پنجابی اٹھ کھلوتے نیں۔ اوہناں کہیا، پاکستان بن کے روے گا، یاد رکھو کڈھے ہوئے حساب حسابیاں نے، چھیتی قافلہ منزل تے پہنچنا اے، چک لے ہن قدم پنجابیاں نے، چک لے ہن قدم پنجابیاں نے۔ وجے جندرے دلاں دے کھول دے گی، میاں لیگ دے ہتھ وچ چابیاں نے۔ عشق لہر تد لوک حیران ہوسن، چمے قدم جدوں کامیابیاں نے۔ فیر پاکستان بنیا 1947 دے وچ۔ اور اک میں ہور تاریخی ڈاکومنٹ the حوالہ دیاں گا کہ اک نغمہ پاکستان سی جیہڑا 14 تے 15 اگست دی درمیانی رات نوں ریڈیو پاکستان لاہور تے پڑھیا گیا تے اوہ لکھن والا عبدالعزیز سیالکوٹی سی، تے لکھن والے سن صحرائی گرداسپوری تے گان والے سن عبدالعزیز سیالکوٹی۔ اوہدے چوں ذکر ہے، بسم اللہ، بسم اللہ کہہ کے رب دا نام دھیاواں، پھیر درود محمد اتے خوشیاں نال پچاواں۔ چارے یار نبی سرور دے، چوہاں توں جان نثاراں، پیراں ولیاں قطباں اتے تن من اپنا واراں۔ قائد اعظم توں میں اپنی جندڑی گھول گماواں، جمعے دیہاڑے ملی آزادی میں دل وچ خوشی مناواں۔ یعنی دیکھو، اک جیہڑی مزاحمت شروع ہوئی، ہر دور دے وچ ہوئی، قبل از مسیح وی، آریاواں دے خلاف وی، سکندر دے خلاف وی، اشوکے نے ایرانی بادشاہ دے خلاف کیتی۔ فیر ایس دھرتی نے بالآخر پاکستان حاصل کر لیا۔ ایس توں ایہہ جی ساڈی جیہڑی گفتگو، ایہدا میں نچوڑ ایہہ کڈھاں گا کہ دراصل ایس دھرتی دے خمیر وچ ہی مزاحمت ہے کہ جھکنا نہیں۔ جس طرح سندھ دریا دے وچ باقی سارے جھک جاندے نیں، ایس دھرتی دے وچ جیہڑا وی آیا اوہنوں جھکنا پیا۔ انگریز نے وی سب توں آخر تے پنجاب تے قبضہ کیتا سی۔ پورا برصغیر تے قبضہ ہو گیا۔ 1849 دے وچ ایتھے قبضہ کیتا تے تھوڑے ہی عرصے دے بعد 1947 چ دیکھو پاکستان بن جاندا ہے۔ لو جی، اج دا اسیں ایہہ ویروا کیتا ہے تحریک آزادی دا، مزاحمت دا، پنجاب، پنجابی تے مزاحمت۔ امید ہے کہ ساڈے ناظرین نوں ایہہ گلاں بہت پسند ہون گیاں۔ کیمرے دے پچھے عاصم صاحب وی موجود نیں، جناب نیر علی گجر صاحب، جناب عاصم پنجابی صاحب جاتکاں دی نمائندگی کر رہے نیں۔ اسیں امید رکھنے آں کہ تاریخ نوں ریویو کیتا جائے گا اور ایہہ گلاں جیہڑیاں اج دسیاں گئیاں نیں مجاہدین دے حوالے نال، مزاحمت دے حوالے نال، اس نوں تحریک پاکستان دی کتاباں دا حصہ بنا دتا جائے گا اور شہیداں دی یادگاراں تعمیر کیتیاں جان گیاں۔ بالکل جی بالکل، بہت بہت شکریہ، بہت بہت مہربانی محبت حسین بھٹی صاحب دی۔ ایہناں نے ساڈے نال گل کیتی تاریخ دی، پنجاب دی تے مزاحمت دی۔ شکریہ جناب۔